ہائے ہائے پنوں، امبے اے امبے، پٹاکا راند، پٹاکا۔ ایہو جیہی اج تائیں نہیں کدے ویکھی۔ جناب رولا صاحب، روزانہ پا ویہنے آں اینوں، لیکن اج ایندے نال کوئی گل کر لو۔ لک لک کے ویکھن دا کی فائدہ؟ تسی اتنے ہینڈسم ہو، خوبصورت ہو، اوہنوں ویکھی رکھ، ایندے نال گل کرو، کی ہو تاں اج جگرا کرو۔ نیڑو ہو کے۔ ہاں، نیڑو ہو کے۔ ایہہ کیہڑی گل ہے؟ کر لینے آں۔ میں کوئی ڈرنا ہی دیکھو۔ آ جاؤ، میں نال ہاں۔ بٹھا تے کھڑو۔ ہائے ہائے سوہنیو، جیہڑا تاں پھٹاکا لگدے نیں نا، دل دے وچ کھبے ودے نیں۔ تے فیر میں کیا کراں؟ ہن کی کرنا ہے؟ وواہ کر میرے نال، ہور کی کرنا ہے؟ ہاں جی، او وواہ، ہاں ہاں۔ اپنی شکل نہیں ٹھیک شادی والی۔ او چھورے، شکل دی گل نہ کر، میرے یار رنگا پورے پنڈ چ کوئی نہیں۔ ویکھ کتنا خوبصورت جوان ہے۔ لگدا پیا۔ مچھاں ویکھ۔ تیرے مچھاں دا اچار پاونا میں؟ مچھاں دا اچار نہیں پمدا، جے اگر کدی پمدا ہوندا تے میں تاں ہن تائیں ویچ ویچ کے مچھاں امیر ہویا کھلوتا واں۔ وواہ دی گل کر۔ دیکھ، میری گل سن، اگر میں اپنے بھرا سلی کوں سڈ گھناں نا، تہاڈیاں لتاں بھن سٹیسی، یاد رکھے میری گل۔ او میں تاں آہنا اونوں سڈ دو، اپنا نکاح کراوے تے پرنا کے میں تینوں گھر لے جاواں سوہنے نوں۔ جے اجازت ہووے تاں چار گواہ سداں، نال مولوی نوں ہی۔ کیویں بیلی، توں آکھے؟ ویرا! دس بھیناں، کیندی موت آئی اے تے توں مینوں واج ماری اے؟ کارٹون جیہا توں کئی بلا، بھج جا کھپر۔ اوئے، میرا بھرا ہے، تیکوں کارٹون لگدا پئے؟ اے تیرا بھرا ہے؟ حالت ایندی رچھاں والی ہے۔ اوئے گل سن، دس بھیناں، کی ہویا ہے؟ بھائی، انہیں ڈوہیں نے میکوں چھیڑیے۔ او تہاڈی اینی جرات کہ تسی اینوں چھیڑیا؟ ہک قدم ہور اگاں کیتا، میں منہ دے اُتے رکھ کے ٹھکیساں، کھچ جے، دفع ہو جا پراں۔ بھرا وڈا تاں ویکھ آیا کھلا۔ میری گل سن لے، ہن اینوں توں چھیڑیا تاں میرے توں برا بندہ کوئی نہیں ہوئے گا۔ نہیں، توں کی کر کی لیسیں، ہیں؟ بھائی، اصل پتہ کی رولا ہے؟ توں بے وقوفی کیتی، کھچ بندہ، چگل بندہ توں خود ہے تے اگلے بندے نوں توں چگل آکھی جانا۔ تیرا کم سی سوہنی طرح توں آ کے رشتہ منگ، ٹھیک ہے؟ لکھ لعنت اینجھے بھرا ہوون تے وی، تھوڑی جہی تیرے شرم کینی۔ اچھا، تیری صلاح وی انہاں کول لتر جھل لواں، ہیں؟ بھائی، پتہ کی ہے؟ انج نہیں کریدا ہوندا، بے وقوفی ہوندی۔ تسی اونوں پہلے چھیڑو، یعنی کہ باہر کدھرے اونوں پسند کرو، اوندے نال فٹنگ کرو، اس توں بعد گھرے آ کے رشتہ منگ لو۔ کھچ جیہا، ہن تے منی جاوے آ، نہ آوے آ، سادھو نوں مارن دیویں آ، نہ آندا تے ہن تے اسی منائی کھلوتی ہوئی ہے۔ تیرا وی کوئی کھاتا نہیں، چگل جیہا۔ بھائی جان، میری گل سنو، اصل تے نا اگے وی اس ہک دو واری مینوں سدیا ہے نا، اس ادوں سدیا جدوں کتے توں ڈردی ہے۔ اگوں کتا کھلا تے اس آکھنا، "ویرا"، ادوں میں آکھنا کتا جاندا نگاہ نہیں آندا سی۔ تے میں اس بھلیکھے چ میں شاید کتا آ گیا۔ تے تسی نا گھرے رشتہ منگ لویا۔ گھرے منگ، بھج جا پراں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک۔ طبیعت ویکھ کھچ بنائی ودا آپدی وی تے آپدی بھین دی وی۔ احسان، جھٹا جیہا بھرا ہی ایندا۔ ہن یار، آپاں پتہ کی کریے؟ ہن ایندے گھرے چل کے تے رشتہ منگیے، نہ دتا اوہنے تاں آپاں چا کے لے آؤساں، میرے یار۔ منہ دے اُتے ٹھکیساں، نہ کریسی، ایندی جرات ہے، میں لتاں کول پھد کے اینوں دریساں پورے ویہڑے۔ جی۔ رشتہ نہ دیسی۔ یار میرا شیر ہے، شیر۔ باجیا۔ آ جا۔ تیاری کریے رشتے منگن۔ چل۔ کتا، بےغیرت، دلہ۔ بلبل، کی ہویا ای؟ بھابھی، توں اپنے ہسبینڈ کوں نا سمجھا گھن۔ کی ہویا؟ میکوں بھاندا کینی ہیں گالھوں، بھرا تاں ہے لیکن عمل بھراویں والے کینی۔ مینوں کوئی گل دسے نہیں، ایویں ہی رتی لال ہوئی کھڑی، خیر ہے؟ بھابھی، اتھاں ڈو چھورے نے میکوں چھیڑے، اگوں کیا آہدے، ایکوں جو سدے می، آہدے، آن تے گھر رشتہ منگ گھنو۔ اچھا، اے تیرے انہیں کوں سبق سکھاون دی بجائے آہدے، آن تے گھر رشتہ منگ گھنو۔ ایہہ سکھیندی کھڑی ہے توں۔ چلو توں صبر کر، اینوں اک وار گھر آ لین دے، جیہڑا ایندا میں اج حشر کرساں تیرے سامنے، توں پریشان نہ ہو۔ میں ہن کہیں نال نہ لیساں بس۔ رک، رک، ایتھے ہی رک۔ کی بےغیرتی وکھا تے آیا کھڑا ہے باہر؟ باہر میں کی وکھایا؟ اوتھے جو منڈے چھیڑا چھوہر نوں، تینوں کی آکھیا ای؟ اچھا، اک تاں مینوں سمجھ نہیں آندی تہاڈی۔ منڈیاں چھیڑیا تے کی آکھیا؟ میں انہاں نوں ایہہ گل کیتی ہے، ہن تیرے تے انصاف رہیا، دسیں بھئی غلط کیتی ہے صحیح۔ اینوں باہر جو منڈے چھیڑے نے، تے باہر لوکی لنگھدے ٹپدے ویکھن، کیڈی بدنامی والی گل ہے۔ میں انہاں نوں ایہہ گل چا کیتی بھئی تسی سدھے آ کے رشتہ منگ لو۔ حیا کر، نہ سانوں اگاں دا پتہ، نہ پچھاں دا پتہ، تے آ تے گھر رشتہ منگ لو۔ کوئی بندے وچ شرم ہوندی؟ اوئے، اگاں تے اینوں ہن بوائی رکھنا اے۔ تے نالے جیندی دھی بھین سوہنی ہووے، ہتھوں فخر کرنا چاہیدا اے۔ اگلے آہندے نیں، فلانے دی دھی بھین سوہنی اے تے اوہنوں اسی چھیڑدے پئے آں۔ ڈیکھ ہن ول بکواس کیتی ویندے۔ ایندا منہ نہیں چپ ہونا۔ میں آہنا، اس تاں تینوں دسنا نہیں اے، ایڈیاں ایڈیاں اوہدیاں مچھاں تے ایڈا پیا سوہنا لگے، جوڑی پئی پھبے۔ ایہہ تاں ایہہ کڑمی اے جیہڑی اوتھوں دی کہ نکلو، میں کہیں نال گل کینی کرنی، ہٹو۔ بس، ہن سکون ہو گیا ای؟ او بے حیا بندیا، دھیاں کول ایہہ جیہیاں گلاں نہیں بھیناں کول کری دیاں۔ اصل تے اوہ شرما گئی نا۔ شرما گئی، بے حیا۔ اے لک، بھلے تاں زمانہ ہی کوئی نہیں۔ ہن انہاں دی صلاح اے بھئی اوہندے نال میں لڑاں سوں، اوہ میریاں لتاں بھنے آ چا، میں ایتھے گھرے منجی تے پیا رہواں سوں، بلکہ کوکدا رہواں سوں تے مڑ ٹھیک آ سوں۔ چل پانی the glass تے پی۔ آ مٹھے۔ ہاں جی استاد جی۔ اج ٹیوب ویل بند اے؟ ہاں جی۔ اوئے مینوں 15 دیہہ توں اپنے آپ دے وچوں بو پئی آندی اے۔ ہاں جی، ہاں جی۔ او میں نہاتا نہیں۔ نہاون توں یاد آ مٹھے کہ ایس مہینے سلے ٹیکس نہیں دتا۔ منگن گیا ای تے اگوں مینوں انہاں گالاں کڈھ کے بھجا چھڈیا ای۔ اوئے اوہندی آ جرأت، او دس اے مٹھے، اس کیہڑیاں کیہڑیاں گالیں تینوں کڈھیاں نیں؟ استاد جی، انہیں بڑیاں گندیاں گندیاں گالیں کڈھیاں نیں، میں تہانوں دس نہیں سکدا۔ لگدا اے اس کتے دی موت آ گئی اے۔ کتے دی موت نوں چھڈو تے ایتھے کیویں منہ چا کے کھلے نیں کنجرا ہو کے؟ آ کنجر میں نہیں، کنجر توں ایں سلے توں۔ اس مہینے دا توں ٹیکس کیوں نہیں دتا؟ او جی، ٹیکس میں لگدا دے دتا اے، شاید تہانوں چیتا کوئی نہیں۔ اوئے ساڈے دماغ اس کہاڑی توں وی تیز نیں۔ تے توں کہنا ٹیکس دے دتا؟ اے چاچا لگ جاسی، اینوں پتا جا۔ 20 لکھ روپیہ تینوں جرمانہ ای۔ چاچا بدمعاش، اللہ دے ناں، اگے لکھ روپیہ لینا ہر مہینے، تے ہن وی لکھ ہی لے لو۔ لے گل ہاسے چ پائے گی، اللہ کیتی۔ اوئے، اے تینوں سزا اے، سزا۔ کیہدی؟ 20 لکھ روپیہ جے توں صبح تک میرے گھر نہ پہنچایا، اوئے میں تیرے واچھاں چیر چھوڑساں۔ نہ، اگے ایڈیاں ایڈیاں واچھاں، خدا دا ناں ای واچھاں نہ چیریں، تے ماڑا بندہ میں 20 لکھ تینوں کتھوں دیواں؟ گل سن، اللہ دے بندیا، کسے ہور پاسوں کڈھ لویں، توں تاں بدو معاش ایں، ہیں؟ آ مٹھے، بند کر آ بکواس اپنی۔ میرے کنڈ کھرا۔ او کتیا، تینوں میں کنے واری آکھیا اے، دھار تھوڑے جیہے مٹھے رکھے کر۔ استاد جی، میں روٹی کھاندا پیا، بھل گیا بھئی مٹھی رکھنی اے۔ چاچا بدو معاش، چلو ٹھیک اے، میں فیر جاواں۔ کدھر توں جانا اے؟ گھر جاواں سوں۔ ہاں ہاں۔ نہ، نہ، نہ۔ اے گل کدے سوچیں وی نہ۔ نہ اوئے نہ، اوئے گل کدی سوچیں وی نہ۔ مڑ ہٹ کے۔ نہ اوئے نہ۔ اچھا، او سانوں نہ، او تیریاں ست دیاں ست نسلاں مکا دیساں سلے، او دے پڑا کہاڑی۔ او نہیں، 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 میں ایہہ آہندا پیا سوں بھئی تسی ایہہ کدے سوچیا ہی نہ کہ میں تہانوں ٹیکس نہ دیساں۔ آہ گل اے۔ آ توں بڑا چنگا کیتا اے۔ جے توں اج انکار کر دیندا، او تے قسم رب دی، او تیری لاش ایسے میں ٹوئے دے وچ دفنا دینی، سلی ٹوئے وچ۔ صبح ٹیوب ویل چلے، مڑ نکلی پئی ہووے، فائدہ ہی کوئی نہیں۔ نہیں، نہیں، میں ویسے مذاق کردا پیا۔ تے تہاڈے آلے پیسے میں اپڑا دیساں اوکھا سوکھا ہو کے، چاچا بدمعاش۔ اوئے سارا جگ اک پاسے تے مسلیاں دا پہاڑ ہک پاسے۔ اچھا چاچا بدمعاش، اتنی کمائی اے ماشاءاللہ تیری، ہے؟ ساریاں کول ٹیکس لئی تے بانہہ آپدی نویں لوا لے کر۔ ہاں سلے، جدوں ہک ہتھ نال کم چلدا پیا وے، ہاں تے دوویں بازو نوں کیوں استعمال کریے، کیوں؟ او اصل تے نا، ایہہ تاں تہاڈی ہمت ہوئی نا، میں سمجھیا ہک بانہہ نال ہی سارا کم کردے ودے نیں، بانہہ ٹٹی ہوئی نیں، یا لتھی ہوئی نیں۔ انہاں گلاں ساریاں نوں توں چھڈ دے۔ اچھا۔ 20 لکھ the arrangement کر، 20 لکھ دا۔ کرنا جی۔ آ چپے۔ جی، تیرا کی ناں اے؟ مٹھا۔ مٹھا، جا کسے گوانڈھی دے نلکے توں پانی بھر تے مینوں نوا۔ آ کہاڑی نال۔ بھکھ بڑی لگی، کوئی روٹی دا انتظام کرو۔ اوئے تینوں میں زہر کھواون نوں لگا پھرنا تے توں روٹی پچھنا؟ نہیں استاد جی، بڑی ہے نہیں۔ بکواس نہ کر کتیا۔ ہویا کی اے؟ توں مینوں وی روا اسے نال۔ جیہڑا نہیں اوہ بدمعاش، اوہ جہاز، ہیلی کاپٹر جیہا، اوہ مینوں آہندا 20 لکھ روپیہ ٹیکس دے، نہیں تاں میں تیرے ٹوٹے ٹوٹے کر کے کھاڈے دے ہیٹھ تینوں پور دیونا اے۔ اوئے ہوئے، ایہہ تاں بڑی وڈی پھٹیک پے گئی، ہن کی کریے؟ ہر مہینے اوہنوں لکھ روپیہ دیندے آسے۔ ہاں۔ ایتکی نہیں دتا۔ چپ کر۔ ایتکی نہیں دتا، تاں آہندا ایہدا جرمانہ تہانوں پوسی 20 لکھ روپیہ۔ ہن کی حل کریے؟ رنیا نہیں ہونا، کوئی سوچ، ہن کی کریے؟ اک حل ہے، پر اوہ ہوونا کوئی نہیں، رہن دے، دسدا ہی نہیں آں۔ وے ہوونا کیوں کونی؟ جنے جوگا میرا وس چارہ چلا، میں کرساں۔ میری گل سن، جیہڑی بھین ہے نا میری، اوندا رشتہ اوہنوں دیویے چا، اوہ من جاسی۔ بلبل دا؟ ہاں، اوہ من جاسی۔ ٹھیک ہے، 20 لکھ روپیے توں چنڈ چھٹ جاسی، میری زندگی وی بچ جاسی۔ آپاں انج کریے کہ آپاں اوہدے نال رشتہ پکا کر لئیے۔ رشتہ پکا؟ ول بھابی، توں بھائی نوں چھوڑ دیسیں؟ نہیں، نہیں، تیرے رشتے دی گل کردے پئے آں، تیرے رشتے، بھئی تیرا رشتہ اوہنوں دیساں چا، تے اوہ 20 لکھ روپیہ چھڈ دیسی۔ میں نہیں کریندی کوئی رشتہ۔ ایندا مطلب اوہی ہو گیا نا بھئی سکی بھین اے نہیں بندی پئی، متریئی اے۔ اچھا، چپ، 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 چپ کر۔ چھوہر کیویں جیہی اے؟ چھوہر چٹا شاہ ہے، ٹھیک ہے۔ ہاں۔ میرا مطلب چٹا ہے، ٹھیک ہے۔ تے گل ایہہ ہے بھئی جے اگر تیرا رشتہ اوہنوں نہ دتا، اس مینوں قتل کر دیونا، ٹھیک ہے۔ تے تہانوں پنڈ والے گھتی چھیڑسن۔ نہیں، اوہنوں رشتہ دے دینے۔ توں تاں سر تے اوویں دا نا۔ میں مڑ پکی کر رہیا ہاں اندر۔ ہن کیا کر سکدی آں؟ بھاویں جیویں کیویں گندا چنگا بھرا ای، ہن بھین تاں قربانی دے سکدی آں۔ بس، پکی ہو گئی نا ہن؟ پکی ہو گئی۔ چلو ٹھیک ہے۔ تے توں نا اک وار میرے نال آ۔ ہاں؟ ٹھیک۔ آپاں ایتھے کدھر جانا، آ جا۔ چلو ٹھیک ہے، اسی آندے پئے۔ اکھیں پونجھ میریاں۔ گڈو تاں نہیں لگیاں ہوئیاں؟ نہیں، کوئی نہیں، صاف۔ اوہ تے مڑ بھیڑیاں لگسن۔ چل، آ جا۔ یا اللہ، شکر ہے بھین من گئی تے بھرا وچارے دی جان بچ جاسی، نہیں تاں میں تاں رنڈن ہو جاواں ہائی۔ کدے کیتی جلدی؟ میں تاں آ سلے، میں تیرے گھر ہی جاندا پیا۔ دس، پیسے دا انتظام ہویا کہ نہیں؟ پیسیاں نوں چھڈ۔ آ سلے، اے توں کے اشارے کیتے جانا ایں؟ اے کون ہے؟ اے بھین آ میری، ویکھ سوہنی ہے کہ نہیں؟ سوہنی تاں ماشاءاللہ بڑی۔ نالے کواری ہے، شادی کوئی نہیں۔ استاد جی، میری شادی دی گل ٹور نا۔ لکھ لعنت ہے، لکھ لعنت ہے۔ ٹھیک ہے، استاد کوارا لگا ودا ہے تے شاگرد شادی کرو۔ سنو جی۔ او کی بکواس کرنا کتیا، کہاڑی مینوں دے، دفع دور ہو جا، دفع ہو جا کتیا۔ ہاں، ایہو گل ایندے بارے بھلا توں کر آ، استاد دے بارے۔ سلے، جے انج گل ہے، تے کے دیر ہے شادی دی؟ دیر کوئی نہیں جی، تہاڈی ہاں دی دیر ہائی۔ میری تاں اپنی ہاں ہو گئی ہے۔ ہاں، ہاں۔ تے میں پہلے گھروں نیت بنا کے آیا۔ بھائی، ہاں؟ توں تاں آکھیا وی چٹا ہے۔ او، نال شاہ وی تاں آکھیا نا، چٹا شاہ۔ اچھا، گل ایہہ ہے جی، آپاں رشتے داری دے وچ بدل چلیو، کیویں مثال بنی ہوئی ہے۔ جے گل رشتے داری دے وچ بدلدی ہے، جا تینوں 20 لکھ معاف کیتا۔ او 20 لکھ تے چلو تسی چھڈیا یا معاف کیتا، کوئی نقدی وی دیو اچ۔ میری تے ایہہ صلاح ہے کہ مرضی تہاڈی آپ دی۔ ہاں سلے، ایہہ ساریاں گلاں نوں توں چھڈ دے۔ ٹھیک ہو گیا۔ آ جیہڑی میری بدمعاشی دی کمائی اگے ہونی ہے، ہاں۔ جا، تیری تے میری دعا تھئی۔ آہ گل ہو گئی نا، بس ٹھیک ہو گیا۔ تے ہن؟ ڈن، ڈن، ڈن۔ ڈن ہو گئی۔ ہن توں دس کدوں برات لے کے آواں؟ برات لے کے؟ ہاں۔ او برات نوں چھڈو، آ ہنے چھوہر نال لے جاؤ تسی۔ سد مولوی۔ مولوی نہیں، تہاڈے تے وی مینوں اعتبار ہے۔ تسی اینوں لے جاؤ، آپے اوتھے گھرے مولوی سد کے نکاح پڑھاؤ۔ چل ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ میرے کو ڈر لگدا پیا۔ او اگاں جا۔ اچھا، میں مرساں تے مڑ چنگی دس۔ اس مینوں ہنے قتل کر دیونا، مڑوں گل آ گئی نا، متریئی بندی پئی۔ آ سلے، کے پھر پھر کردا پیا؟ میں آہندا پیا بھئی بھینا گھر وساویں، الامہ نہ آوے کوئی۔ ایدوں توں جاندی پئی ہے تے اودوں نہ آویں۔ آہ گل کردا پیا۔ چنگی گل۔ چلو جاؤ۔ چل کڑیے۔ بھیناں راڑیاں، ہائے ہائے او میریا سوہنیا ربا، کنہاں جمیاں، کنہاں نے دب لجانیاں۔ سلیا، بھین تیری کیندے نال وگی جاندی آ یار؟ آودے سائیں نال جاندی پئی، یعنی کہ میرے بھنوئیے نال۔ دھر پھٹے منہ تیرا، بھنوئیے نال جاندی پئی۔ گل تیری میرے نال پئی ہوندی آ تے جاندی نویں بھنوئیے نال پئی۔ میرے نال نہیں ایہہ گل کیتی ہے؟ توں 20 لکھ روپیہ لیاندا؟ 20 لکھ ٹک اپنی لگدی ودی آ؟ کوئی نہیں، میں جواب تاں کوئی نہ تینوں دتا۔ آ میری گل سن، جیہڑے بندے نال میں ٹوری ہے نا، اوندا ناں ہے ہیلی کاپٹر بدمعاش۔ ہیلی کاپٹر ہووے، بھاویں کوئی ہووے۔ بدمعاش ہے، 45 قتل کیتے ہوئے نیں۔ بھاویں اس کیتا ہویا 50، میں تینوں ہی وڈھ چھڈنا ہے تے میں اس ہیلی کاپٹر نوں ہی وڈھ چھڈنا ہے۔ ٹھیک ہے۔ بدمعاش وڈا ہے۔ او رولا صاحب، ٹھڈے ہوو، بڑا خنزیر تے کتا بندہ اے، سچ آہندا پیا، 45 قتل اوہنے کیتے ہوئے، بڑا وڈا بدمعاش اے، تے او تاں آپاں نوں مار دیسی، بچو۔ چپ کر، چپ کر، میں آکھیا پھاڑے پیا مریندا۔ ہاں، تے گل کردا پیا ہوں، اگے تیرا بولی۔ نہیں، سلی، سلی، میں تینوں ایہہ پیا آہنا کہ جے اگر عبدو ہیلی کاپٹر والوں ہو جاوی بھین نوں طلاق، مڑ میرے بارے سوچیں، گھر بہہ کے سریچ پریچ لیساں۔ بڑا سیاݨا اے۔ میں اودوں طلاق لینا، ہن آزادی دی زندگی میں جیساں۔ واہ بھائی واہ، کدوں آیا؟ ایدوں۔ ایدوں جائی تے کتے پے جا۔ شاباش، شاباش میرے بھرا۔ خیال رکھیں، امید ہے ہن طلاق ہو جاوے۔ آگا جا۔ السلام علیکم۔ ہاں، او گانا کیہڑا سی؟ بھیناں راڑیاں، ہائے۔ شادی کر کے میں بڑا پچھتایا، اتوں سالے نے حال ونجایا، ہو نالے گھر دے نے چمٹا وگایا، میں منجے ہیٹھ لکدا پھراں، منجے ہیٹھ لک۔ رنبی بول۔ اج مینوں بھل گیا۔ میں تیرے کول ناراض ہاں۔ کیوں جانو، توں میرے کولوں ناراض ہے، کیوں ہے؟ تیکوں پتہ ہے، توں شادی کولوں پہلے جیہڑے میرے بھائی کوں دھمکیاں ڈتا وی قتل دیاں۔ ہاں۔ میں ہوں گل تے ناراض ہاں۔ اوئے ہوئے، او میرے سوہنے بلبل، او مجبور آہی۔ تاں او کم کیتا، نہیں تاں بلا معافی دے۔ ہن میں کدے ناں نہ لیا، نہ۔ میں کہنا معاف کریساں۔ نہیں، آ ویکھ، اور آ، میں معافی چاہتا۔ چل کن پکڑ۔ کن؟ لا، او کناں دی کیہڑی گل ہے؟ میں آکھیا پتہ نہیں کیڈے وڈے پھٹیک ہے۔ ہن نپ لینا۔ پکڑ، پر کھڑا کیوں ہے؟ اتھاں تے پکڑ۔ اوئے ہوئے، اوئے ایتھے کی ہے تے اوتھے کی؟ میں اتھے ہی تیرے کن نپ لینا۔ تیری ہمت کیویں تھئی میرے کن پکڑن دی؟ تیکوں میں آکھیا اپنے پکڑ اتھاں۔ تیرے دل ہے پئی میں مرغا بناں؟ جی ہاں، چل۔ چلو ٹھیک ہے، توں خوش رہ، ساڈے خیر ہے۔ شاباش، ہن سوہنا لگدا کھڑیں نا؟ او چھڈ دیواں؟ بالکل وی کائنا۔ کیوں؟ کھڑا رہ، تیری سزا ہے نا۔ ہاں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ میری بہن ایڈی خوش ہے۔ ہاں، کی حال ہے؟ السلام علیکم بھرجائی۔ کی حال ہے بھاؤ؟ ہاں، اٹھی گئی۔ او کی کان پتی کلا ہاں چڑھ۔ کھیڈدے پئین، کھیڈدے پئین آپس وچ۔ میں آہنا بھئی مینوں پریشانی سی بھئی ایہہ نہ ہووے کہ میری بہن نوں دکھ تکلیف ہووے، لیکن ایتھے ویکھ کے نا تینوں کن پھدے ہوئے نوں مینوں بڑی خوشی ہوئی ہے، یقین کر جا، بڑی خوشی ہوئی ہے۔ ویکھا، تینوں آکھیا نا بھئی سکھی رہسیں توں اوتھے۔ نالے نا وڈے وڈے جیہڑے بدمعاش ہن نا، شادی توں بعد بلیاں بندے میں ویکھے نیں۔ ہاں؟ ہاں۔